سبحان اللہ کتے پہنچے احد میدان پہنچ گئے جڑے حاجی صاحبان گئے نے حاجی میاں صاحب تشریف فرمائے نے احد میدان مدینہ پاک جو کافی دور ہے میرے سونے لجپال نبی مدینہ پاک جو پیدل چلے ہن تو تھے روڈ پکے روڈ بن گئے میرے نبی پہاڑی علاقے نو کراس کر دیا احد میدان گئے حدیث پاک جانا میرے نبی نے صحابہ آدھے نے سانو علم نہیں سونا کیوں آئے میرے نبی نے پھر دے اپنے چاچا امیر حمزہ دی قبر پہ آ کھلوتے صحابہ نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں آیا ہو میرے نبی فرمایا احدی علاقے دے اندر احد میدان دے اندر میرے چاچا امیر حمزہ دی بھی قبر ہے میرے صحابہ دی بھی قبرانے کیونکہ جنگ احد لڑی گئی ہے میرے نبی دے چاچا اتھن شریف ہے صحابہ دے انسان تو بعد دہاڑا آیا نبی سونا مدینہ چل کے احد میدان چلے دعا پہ مند دے سرکار فرمایا اے میرے صحابہ سال گزر گئے سال تو والا بعد اپنے چاچے دی قبر تے حاضر تھے میرے چاچا یاد سال تو بعد تا آیا تاکہ کوئی اپنے عزیز و قارب نو بھولے کوئی نہ قبران تے جاوے نبی مدینے والی دی سنت مبارک صحابہ کرام آقا ایک سال نہیں دو نہیں جے کوئی میرے نبی 10 سال یا 11 سال میرے سونا مدینے رائے رہے حضور ہر سال احد میدان لے لیا شہدائے احد دو سلام پڑھ دیا میرے نبی ہر سال میرے مقصد کیے صحابہ کرام نو میرے نبی نے دسایا سال تو بعد اپنے مرحومان یاد کرنا میں محمد کریم دی سنت سبحان اللہ اسا محرم دی کھجیاں چاوے نیا اسا محرم دے پانی دی بوتلاں چاوے نیا جمعرات دی خوش نصیب ہیں جڑے میرے نبی نے فرمایا علی لوکاں نو دسیا ہر جمعرات جمعے والی والدین دی قبراں تے گئے کرو یا رسول اللہ کیا پڑے گا میرے نبی فرمایا جمعے والی دی جڑا نوجوان اما یابے دی قبر تے آبا ہے نال باوے رہے کون شریف پڑھ دے درود شریف پڑھ دے فاتحہ پڑھ کے بل جائے جڑا کچھ لمبی با کے بل جائے دیر نہیں کرے نا ماں پیو دی قبر نال بابا تے ماں ٹھنڈی سا قبر جی بھرے نے آدھے پترا دنیا دے اندر اتنا مست ہی گیا ہے ایک لمحہ میرے واسطے نہیں با سکتا تو قبر دی کنارے اتیا بیٹھا ہے میں قبر جی خوش تھی گیا میں قبر جی خوش تھی گیا بابا خوش قبر جی تھی نے گنے پتر قبر دے کنارے باوے لائے حضرت علی پر میں دینے لوگوں مدینے والے میں نو سمجھایا ہے پیو دی قبر نال باکے ماں دی قبر نال باکے انہوں ایوے حال دے ہو جینے ماں پیو نو حال دینے سبحان اللہ فقہا لکھ گئے محدثین کرام لکھ گئے جڑا بندہ دے میں نو پریشانی تکلیف ہے پیو ماں چلے گئے نے مشرق کہیں تو کھلے بھیرا ساتھ میں دینے جوانی تاوہ نہیں کرے چنگا دوست چنگا مشورہ نہیں دینا علماء لکھ گئے پیو دی قبر دی ونجے کنارے نال بے ونجے ہاں دل دا سارا سناوے آتے ابا جی اما جی فلا فلا کم کرنے نے میں کیویں کر رہا یا نہ کر رہا یقین مضبوط رکھے خواب جی ماں پیو ضرور رہنمائی فرماؤں سبحان اللہ بعض علماء لکھ گئے نے جین دیا ماں پیو دے اتنا تصرف نہیں ہوتا جتنا اولاد واسطے بعد مرن تو تصرف ہونا اختیار رکھنے نے میرے آقا کریم دی حدیث تو ثابت ہے مدہ تو ساکوں سیاروی تقریری انداز چی گل پیا کرے نے قبر دی کنارے واقع ماں نو حال لینا کتھے لکھا ہویا ہے میں آقا شاہ عبدالحق محدثی دلوی لکھ گئے قاضی سنو اللہ پانی پتی لکھ گئے تفسیر ابن کثیر جی علامہ کثیر لکھ گئے نے اس پہ علاوہ بہت ساری کتاباں جی کنز العمال کے اندر حدیث موجود ہے میرا نبی سفر کو بلان ہے ماں دی قبر نال بے گئے سبحان اللہ